أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا والآخرة لا تبديل لكلمات الله. ذلك هو الفوز العظيم. خطبے دی ایتاں چ معلوم ہو گیا کہ اللہ ان اولیاء اللہ تو بھی اگے کو گل ہے کیوں جی لوگ ایتھے رکھدے نے نا ہاں جی جناب توجہ فرمانا اج انشاءاللہ ولیاں دی شان بھی بیان ہوئے گی اولیاء اللہ دی پہچان بھی حافظ اکبر صاحب اللہ دے ولیاں دی شان بھی میرے کلاس فیلو نے ماشاءاللہ حافظ اکبر صاحب ماشاءاللہ اللہ دے ولیاں دی شان بھی اللہ دے ولیاں دی پہچان بھی اور انہاں دا مقام بھی بیان ہوئے گا اللہ دے فضل نال. صرف اللہ انہاں اولیاء اللہ تے بات نہیں ادھر ویکھنا میں پڑھیا اللہ دا قرآن سبحان اللہ جی جی میرے پیارے ویر غور تے فرما دیا جانا کہ اللہ سونے دا قرآن گواہی دن لائے فرمایا اللہ ان اولیاء اللہ گل سمجھنا ذرا جی جی سورہ یونس ایت نمبر 62-63-64 نمبر آیات مطالعہ خود جا کے کرنا 11 سپارہ اللہ کریم نے فرمایا اللہ خبردار خبردار اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. الذين آمنوا كانوا يتقون. لهم البشرى
فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم. اللهم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا الله حمد و ثنا الله جل جلاله واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن آدا میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیو، محترم ساتھیو، بزرگو، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے تمام روئے زمین تے جو سننے والے ساڈے دوستوں، بزرگوں، روحانی ماؤ، بہنوں، عزیز طلباء کرام و معززہ طالبات، اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال قرآن و سنت دے مطابق سانو صحیح صحیح ہر عقیدے دے بارے دے اندر، نبی صلی اللہ علیہ وسلم دے بارے اندر، اللہ دی ذات دے بارے دے اندر، اودیاں صفات دے بارے دے اندر، نبی صلی اللہ علیہ وسلم دی شان اور مقام تے مرتبے دے بارے دے اندر، اور اللہ دے ولیاں دی شان، صحابہ اور آل بیت دی شان دے بارے دے اندر، اللہ سانو عین قرآن و سنت دے مطابق عقیدہ اور جناب عمل بنانے دی توفیق عطا فرمائے. توجہ فرمانا ذرا کہ اولیاء اللہ دی شان، اللہ اکبر، ہر بندہ ہی بیان کرتا ہے، کیوں جی؟ ہر بندہ لفظ شان بولتا ہے، اگو بھاوے توہین کیتی جاوے لفظ شان بول کے. ہن مسلمان بندہ کہندا ہے مسلمان، مسلمان کہن نال تے اپنے آپ نو کہلانے دے نال مسلمان تے نہیں بندا. میں دسیا نا ایک بیان اندر، کیوں جی؟ ہاں جی، بھائی اعظم خان صاحب دسیا سی نا کہ جناب میرے پیارے بھائیو، مسلمان بندا ہے عمل نال، عمل نال مسلمان بنے گا. اسی طریقے نال ولیاں دی شان دا لبن منہ چو بولن نال تے شان بیان نہیں نا ہوندی. ہاں ہاں، ولیاں دی شان جو رب دے قرآن نے بیان فرمائی، میرے تواڈے پیر و مرشد دے فرمان اندر جو بیان ہوئی، او اے اللہ دے ولیاں دی شان. اللہ اکبر، ہر بندے نے اپنی مرضی نال شان بنا لئی. کیوں جی؟ ولیاں دی شان مرضی دا جناب دین بنا لیا، مرضی دی پہچان بنا لئی کہ ولی کون ہوندے نے. ولیاں دی شان تقریباً ہر کوئی بیان کرتا ہے، تے ولیاں دی پہچان کوئی کوئی کرواندا ہے. ہاں ہاں، ولیاں دی پہچان نہ ہوئے تے پھر ولیاں دا پتا کس طریقے لگ سکتا ہے؟ جی جی، ہن اسی کسے ننگ ملنگ دھڑنگ کولو شان پوچھئے نبیاں ولیاں دی، کہ ولیاں دی کی شان ہے؟ کہ رب دے قرآن کولو پوچھئے. بولو نا تسی آپ ہی. ہاں ہاں ہاں، رب دے قرآن کولو. جی جی جی، میرے ویر غور کرنا ذرا کہ اللہ کریم نے ولیاں دی شان اور پہچان تے نال انہاں دا مقام کٹھیا ہی بیان فرمائے. سورت بھی الگ نہیں، سپارا بھی الگ نہیں، نال نال آیتاں بیان فرمائیاں، نال اللہ کریم نے خبردار فرمائے، فرمایا خبردار خبردار، اللہ دے ولیاں دی شان اندر گستاخی کرنے تو ڈر دے رہو، بعد رہا جے اے عین نال علا نہیں ہے بلکہ حمزے نال علا.
کیوں جی وارنگ دے رہے اللہ تعالی ہاں جی یہ وارنگ اللہ دی طرفو خبردار خبردار ان اولیاء اللہ پھر کہہ دو ایک مرتبہ سبحان اللہ اللہ دے بلیاں دی شان بیان ہو رہی ہے فرمایا جی خبردار خبردار ان اولیاء اللہ بے شک جڑے اولیاء اللہ نے اللہ دے ولی لے انہاں دے بارے اندر انہاں دی شان ہے لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا نہ انہاں نوں کو خوف ہوئے گا نہ انہاں نوں کسے قسم دا غامی ہوئے گا وہ کون نے ان پہچان آ گئی دوسری ہے دلر اللہ دے ولیاں دی پہچان فرمایا الذین آمنوا وہ لوگ جنہیں اللہ کی طرف سے کوئی خوف نہیں کوئی جناب گز آخرت والی زندگی دے بارے دے اندر کوئی ڈر نہیں ہے اللہ کریم نے فرمایا الذین آمنوا او لوگ جڑے ایمان لے آئے وکانو یتقون اے جے پہچان جملے سمجھو اور اللہ کو ڈر دے رہے اللہ کو ڈرنے والے سن ایمان لے آئے تے رب کو ڈر دے رہے اے دے بعد اپنی مرضیاں نہیں کیتیاں قدم چک دے لے تب سے ڈر دیا ہویاں کہ تے اللہ تے اللہ دے رسول نے قدم چکنے دا ادھر نو حکم ارشاد فرمایا ہے کہ نہیں حکم دتا ہے کہ نہیں بول دے نے تے جناب بڑا ہی غور نال پہلے تول دے لے بعد اندر بول دے نے ہاں جی انہاں دا ہر عمل اللہ کولو ڈر کے ہویا کردا کانو یتقون ایک ہے دا مفہوم اللہ کولو ڈرنے والے ایمان لے آنے دے بعد نال ہی اللہ نے انہاں دا مقام بیان فرمایا لہم البشرا فی الحیات الدنیا والآخرہ اونا واسطے خوشخبریاں لہم البشرا لہم ان کے لیے لہم البشرا کتے کتے خوشخبریاں فی الحیات دنیا والآخرہ دنیا دی زندگی دی اندر اور آخرت دی اندر نال اللہ نے فرمایا لا تبدیل لکلمات اللہ اللہ دے جڑے کلمات نے کی مطلب رب دے فیصلے بدلیا نہیں کر دے واہ جی واہ رب نے فیصلہ اپنے پیاریوں دے بارے اولیاء اللہ دے بارے دے اندر عرش والے نے فیصلہ دے چھڑے ہے سبحان اللہ انہاں دی پہچان وی دس دتی پہلے شان وی اللہ نے بیان کر دتی اور انہاں دا مقام بھی بیان کر چھڑیا نال مور لاتی اللہ سونے نے انہاں دی عظمت دے بارے اندر انہاں دی شان اور مقام دے بارے دے اندر اللہ نے سٹیمپ جڑ چھڈیے اللہ فرمایا لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم اے جے انہاں واسطے بہت بڑی کامیابی اللہ اکبر اللہ شان دا تے معیار اور پہچان دا انہاں دے مقام دا ہر کسے نے اپنی اپنی مرضی نال طریقہ معیار بنا لیا معیار
اپنی اپنی مرضی دا بنا لیا آئیے اسی کسے نو کچھ نہیں کہندے سونے ہوں میں ادنا جا طالب علم اور آپ لوگ معیار بنائیے بلیاں دی شان پہچان اور مقام دا اور رب دا قرآن پیارے آقا جناب محمد دا فرمان صلی اللہ علیہ وسلم تے سارے دے سارے جھگڑے مک جان لڑائیاں مک جان اس بات نو عام کرو کہ ولیاں دا مقام کی ہے ولیاں دی شان کی ہے ولیاں دی پہچان کی ہے اے لوگ ایویں کہندے پھردے نے جھوٹے افسانے بنا کے مرضی دے معیار ولیاں دے بنا کے تے انوں ولی سمجھدے پھردے نے کسے کہانیاں نو عام کردے پھردے نے تے تہاڈے کولوں اللہ دا قرآن نہیں سنایا جاندا تسی قرآن نہیں سنا سکتے ولیاں دی شان اندر انہاں دی پہچان قرآن چ نہیں کرا سکتے اور انہاں دا مقام نہیں دس سکتے دسنا چاہیے نا ساڈیاں کمزوریاں نے نا جھوٹے لوگ کامیاب ہوئے پھر دے اسی سچے ہاں جڑے ہیں جی تسی لوگ سچے ہو تہاڈے کول قرآن ہے جس کول قرآن اور سونے محمد دا فرمان ہے وہ سچا ہی سچا ہے کیوں جی تے سچے لوگ کیوں ٹلے رہندے ہو کیوں پیچھے رہندے ہو میرے شاہد فضل صاحب نے ایک گائیڈ لائن دتی ہے کہ اج بیان کرنا ہے شان اولیاء اللہ دے فضل نال اللہ دے ولیاں دی شان میں انہاں نوں دسیا سی کہ میں کلی شان نہیں بیان کر سکدا تے شان وی او بیان کرنی ہے جیڑی رب دے قرآن چ لبے گی ہے جی شان مقام پہچان وی او کرانی ہے جو رب دا قرآن عرش والا رحمان اپنے دوستاں دی پہچان کرنا چا تعارف کرواندا ہے نا بندہ کسے دا تے جڑے رب دے تو میں اپنے دوستاں دا تعارف کروانا تسی اپنے دوستاں دے تعارف کرواندے ہو عرش والا اپنے دوستاں دا دوست ولی دا معنی نا ولی دا معنی دوست ہو گیا اللہ اپنے دوستاں دا تعارف کرواندا ہے رب نے تعارف بھی کروایا انہاں دی عظمت تے بلندی اور شان بھی بیان فرمائی نال پہچان ہن جی کروانے دے بعد اللہ نے آکھیا اے جے انہاں دا مقام جاؤ لا تبدیل لکلمات اللہ رب دے کلمے ہن بدل دے نہیں رب دے فیصلے اللہ نے نال ہی دس چھڈیا او جڑا کلمہ بدل نہیں نہ سکدا او کیڑا ہے دنیا تو چلے گئے اللہ دے ولی جڑے فرمایا انہاں واسطے ذالکا یہ ہے ذالکا یہ اشارہ قریب ذالکا الفوز العظیم یہ ہے بہت بڑی کامیابی جی جی میرے پیارے ویر جھگڑے ختم ہو جان گے انشاءاللہ ہن جدو اسی معیار بنائیے ولیاں دی پہچان دا انہاں دی شان تے انہاں دے مقام دا رب دے قرآن نو آقا سونے دے فرمان نو تے پھر پتہ چلے گا ولی کون یعنی ولی کون تے بدر ولی کون ولی بدر ولی سان دیو جو میں بدر ربڑ ہوندی ہے نا ربڑ نو بدر کہندے نے اور ربڑ جویں پھیلدی چلی جاندی اے وی اپنی ولایت نو پھیلاندا ہی چلا جاندا ہے اور اپنیاں قصے کہانیاں جھوٹے افسانہ نگاری او ساری اوے پھیلاندا چلا جاندا ہے جو دل چاہے کردا کہندا جی یہ طریقت بادشاہ شریعت لئی پھردے نے مولوی نمازاں روزیاں والی اے ساڈی جناب ساڈی نماز جڑی ولیاں دی ہوندی ہے نا اے ویکھو معیار کیسا بنا لیا کہندا دل دی پڑھی پڑھائی اے دل دی پڑھی ہوندی ساڈی نماز ہاں ساڈی اسی لوگ ولی ہونے آ ولیاں دی آ لوگ جڑے انہاں نو کی پتہ جڑے سجدے کر دے پھر دے ساڈی دل دے ہی سجدے نے ساڈی دل دی پڑھی ہوئی واہ جی واہ میں حیران ہاں کہ لوگ جہالت اتنی زیادہ ہو چکی ہے کہ حالانکہ عام ساڈا بچہ بھی جاندا ہے جے عقیدہ جے دا خالص نہیں نہ ہوندا ہے جی او مشرک ہے او دا دماغ آؤٹ ہو جاندا ہے کیوں جی او دماغ خراب ہو جاندا ہے او دا عقل مت ماری جاندی ہے پھر اونوں پتہ نہیں لگدا پاویں پی ایچ ڈی کر لوے تے پاویں ایم اے کریا پھر ایم اے کر کے بھی ایویں ہی رہے علم تو ایم اے روے ایم اے کر کے اللہ اکبر اللہ میرے پیارے بھائیو توجہ فرمانا ذرا اللہ اکبر اللہ سونے گل تے سن ذرا دنا جے طالب علم دی کہ جناب جدو بندہ ہن ہر ایک اپنی رائے اور عقل نو جناب وحی نو جناب عقل نو تے نال مرضی نو داخل کر لوے ہن جی اوتھے مسئلے مرضی نو داخل کرن والے مرضی دے مطابق اپنا معیار ولیاں دے بارے اندر بنانے والے انہاں چوں ایک اٹھدا ہے کہندا جناب ولی او ہوندا ہے کہ جڑا گلوں ننگا ہوئے
گلو یعنی کرتا جن نے نہ پایا ہوئے کچھا پا کے یا جنتا بد بن کے یا شلوار پا کے گلو ننگیا دریا پھرے انو ولی کہندے دوسرا کہندا نا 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 تیرے معیار نو میں نہیں مندا دوسرا کہندا ولی او ہوندا ہے جڑا گلو وی اور تیڑو وی لا کے چلا دے مج جنی اپنی چادر تہ بند نو وی اتار کے ننگا گلیاں دے اندر تریا پھرے اونوں کامل ولی بول دے ایک بندہ کہندا نا معیار بنائے ہوئے اپنے اپنے بعد لوگ کہندے نے نہیں نہیں اوہی ولایت گھٹ گلو تیڑو تے لایا ہی لایا ہے لیکن سیانے لوگ تیرے تریا پھرے تے ولی نہیں ہو سکدا گلو تیڑو ننگا وی ہووے تے گندیاں گندیاں نالیاں دے اندر ہاتھ مارے چکر کڈ کے سر اندر پاوے تے منہ اندر پاندا پھرے کہندا او ولی مکمل ہوندا ہے جناب اللہ اکبر اللہ راکھ سمجھ دیو نا سوا ہاں جی اور جناب مٹی سر تے ڈالدا رہے چٹکلے سنوندا ہے کرتر لوگاں نوں کھاندا ہے ایہو جا اللہ دا ولی ہویا کردا ہے جڑا انگاریاں تے چلدا ہے بادشاہ حضرت صاحب تے اگ تے چلدے پھر دین بھاوے جادو نال ادھر ویکھنا تینوں جادوگر وی اللہ دا ولی لگدا ہے اللہ اکبر معیار اے معیار جڑا میں بیان کر رہا ہوں جناب ہن بیان کیتا ہے تے جہلا دا جاہل قسم دے لوگاں دا بتدیاں تے مشکر مشرک لوگاں دا دین تو دور رہنے والے لوگاں دا معیار اے معیار دین تو دور رہنے والے آن دا قرآن اللہ اکبر اللہ اللہ ہن معیار سنو بلیاں دا ہن رب دے قرآن نال قرآن کلام بھی اللہ دیے کلام اللہ دی زبان رسول اللہ دی اے قرآن نا جڑا کلام اللہ دی اور زبان رسول اللہ دی اللہ اکبر کیویں اللہ کریم دا کلام اللہ کنج دا کنج بولدا اللہ دی زبان جی ہے اللہ دی زبان لیکن کیوں جی ما یلیق بشانہ لیسا کمثلہ شیء یعنی اللہ دی شان جویں اونوں لائے کے ما یلیق بشانہ جویں او دی شان اونوں لائے کے اے جے لیسا کمثلی ہی شئی کسے شے نال او دی مثال تشبیہ دتی جا سکدی ایہو جی زبان تو مراد اے ہن کرسی ساڈی کرسی تے اے جد بیمار بندے جے کرسی تے بیٹھ کے جمعہ پڑھ لیندے نے جی ساڈی ہوئے گو کرسی تے جناب اللہ دی کرسی کیڑی ہے واسیا کرسی السماوات والارض سمجھدے ہو نا آسمان تے زمیناں نوں گھیرے ہوئے رب دی کرسی ہے اللہ اکبر یعنی اللہ دی ہاں جی اللہ دے ہاتھ ہیں بالکل ہیں اللہ دے پیر ہیں اللہ سونے دے قدم انہاں دی اللہ دیاں پنڈلیاں رب دا ہے لیکن ایہو جیاں جو انسان ورگی نہیں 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 لئی سک مثلی ہی شے اللہ دی مثال کسے اور نال دتی جا سکدی بس مننا ہی ساڈے تے فرض ہے جی جی او دی حیات کی او دی کیفیت کی ہے اے اللہ سونا ہی جاندا ہے کوئی جاندا اور کوئی نہیں جی جاندا حدیث ہے جڑی کلام اللہ دی زبان سونے محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم ادھر کو کرامت دے اسی لوگ سونیاں تسی آکھو گے کرامتاں دے منکر ماننا او سونے اپنی مرضی نال کسے نو منکر بناویں منن والا بناویں کسے نو جائز سمجھے نے جائز سمجھے مسلمان سمجھے جنتی یا جہنمی اپنی مرضی دا معیار بنائی پھرنا اے کہندے نے جناب اے تے لوگ کرامتاں دے ہی منکر نے یہاں کرامت اللہ دے ولی دی ولایت تے دلیل تے بن جاندی اے لیکن او دے اندر طاقت اور مرضی میرے تیرے رب دی کا فرما ہویا کر دیئے کرامت دے اندر او ولی تو کرامت ظاہر ہوئے نا کرامت دا کی مطلب ہوندا خارق عادات کوئی ایہو جا کام ہو جاوے جڑا عام انسان دے کسے دے واسطے وچ نہیں اللہ دی طرف او دا اظہار ہوندا ہے وقت دا بھی تعین اللہ دی طرف ہی ہوندا ہے اور اللہ دی مرضی دے مطابق اور او دی طاقت دے مطابق ٹھیک ہے او دی کیفیت او دا یعنی او دا پھیلاؤ کتنی دیر کنا پھیلاؤ کرامت دی کی صورتحال یہ اللہ تعالی دے اختیار اندر ولی دے کولوں ایسا کو کم سرزد ہو جائے پیش ہو جائے اون کرامت بول دے نے کرامت ظاہر ہو نال اللہ دا ولی تے بن گیا کیوں جی کرامت ظاہر ہو نال اللہ دا ولی تے بن گیا الہ کتھوں بن گیا
ولی اللہ تے بن گیا، اللہ کیویں بن گیا؟ کیوں جی؟ او دے اندر ہیں او اللہ دے اختیارات کیویں مل گئے؟ دسو ولی کولو کرامت ظاہر ہوئی، ولی تے ہو گیا لیکن مشکل کشا کیویں ہو گیا، اولاداں دین والا کیویں ہو گیا، اللہ دی صفتاں اودے وچ کس طرح آ گئیاں؟ یہ گل سمجھن والی ویکھو جی جی، اللہ اپنی ذات وچ وی کلا اور صفات وچ وی کلا، او دا کوئی ساجی تے شریک نہیں ہے، پھر کرامت اور معجزہ قابل عمل تے قابل تقلید وی نہیں ہویا کردا؟ میں کہنا جڑا بندہ کہندا معجزہ جی، معجزہ نبی دے کولو خارق عادت کم ہوئے، ایک دو گھٹ پانی دے لشکران دے لشکر پی جان، انہاں دا سارے دا سارا جڑا جناب اونٹاں تے گھوڑیاں دا جتنا وی جناب لاو لشکر سارا پی جائے، دہا لین تے پانی مکئی نا، دور ہاتھ کڈن تے لوٹا بھریا دا بھریا ہی رہ جائے۔ اے جے معجزہ نبی کولو تے کرامت ولی کولو سرگد ہوندی ہے میرے ویر۔ اللہ اکبر اللہ، اس واسطے میں عرض کرنا میرے ویر، انج دیاں باتاں انہاں تے یقین نہیں کرنا، بلکہ اولیاء اللہ نے انج مننا ہے جویں اللہ دا قرآن میرے محمد دا فرمان آکھے، انج اللہ دے ولیاں نو مننا ہے۔ جڑا ولیاں دا گستاخ ہے سن لو، ساڈے نزدیک پک کو بے ایمان اور لانتی ہے۔ ولیاں دا گستاخ بولو کون ہے؟ تسی بول کے دسو ولیاں دا گستاخ کون ہے؟ او پکا بے ایمان اور پکا لانتی جہان دا مردود ہے، جڑا ولیاں دی شان نو نہیں مندا۔ اسی کہنے لوگو، اللہ دے ولیاں دے قدم بھی مبارک۔ سن لو، دنیا نو سنا دیو، جا کے کائنات سن رہی ہے، تسی بھی اپنا اپنا جتھوں تک کہ بات پہنچائی جاندی ہے پہنچاؤ کہ اللہ دے ولیاں دے قدم مبارک، اللہ دے ولیاں دے قدماں نال لگن والے نالین، قدماں وچ پہن والے نالین جوڑے مبارک۔ انہاں نو اسی جوتے بھی نہیں کہندے، توہین ہے ولیاں دی۔ اللہ دے ولیاں دے قدمین بھی مبارک، اونا قدمہ دی اندر پین والے نالین وی مبارک، اونا نالین دے نال لگن والی مٹی ساڈی آنکھاں دا سرما، تے پھر وی حق ادا ہو سکدا؟ اے جے ولیاں دی شان، جڑا ولیاں دا منکرے اللہ انو کوڑ پا دے۔ اللہ تیرے بیلیاں تیرے دوستاں دے جڑا گلا کردا ہے، اللہ او دی دنیا تے آخرت برباد کر دے۔ ہاں، ولیاں دی شان ایڈی بلند ہے۔ اسی کہنے لوگو، اللہ دے ولیاں نو منو، اللہ دے ولیاں نو، انشاءاللہ چھوٹے چھوٹے بچے پورے مجمع دے اندر بیٹھے ہوئے، اللہ دی مہربانی نال فیصلہ باد دے درو دیوار دے اندر یا جتھوں تک لوگ سن رہے نے، اونا دے چھوٹے چھوٹے بچے بھی سنن والے سویرے کہن گے انشاءاللہ اج، بلکہ دیر تے کدو لینا ہے، گھنٹے دو گھنٹے دے اندر ہی پوری دنیا تے تم پہ جاندی ہے گل دی۔ ایسے نظام چل پے، ایسی تبلیغ دا سلسلہ چلیا۔ اللہ اکبر، اللہ اللہ جی، انشاءاللہ چھوٹے چھوٹے بچے بھی دنیا چ گندے پھر گئے، ساڈے فیصل آباد والے قاری محیقوب نے آکھیا ولیاں نو منو، ولیاں نو، بولو بیٹا، چھوٹے چھوٹے بچے بول بیٹا، ولیاں دے، اللہ دے ولیاں نو منو اور منگو اس سے خدا کلو جیدے کلو اللہ دے ولی منگ دے رہے، پوجو خدا نو، پوچھو مصطفیٰ نو صلی اللہ علیہ وسلم، سارے جھگڑے مکھ جان۔ جی میرے پیارے بھائی، ہن تھوڑا جا معیار دسیے کہ اللہ دے ولیاں دی شان کی ہے، رب دے ولیاں دا مقام کی ہے۔ ادھر ویکھ کے چلا جانا، اللہ اکبر، جڑے ولیاں جی جناب، میرا تو مراد ساڈا، کیوں جی؟ ساڈا معیار ولیاں نو منن دا وحی شریف ہے، تے تیرا معیار، تیرے تو مراد اس جاہل تے مشرک دا معیار عقل شریف ہے۔
کہ جی معیار معیار چ رکھے نا اللہ اکبر اللہ اللہ میرا اور تیرا معیار سونیا میرا اور تہاڈا ساڈا معیار عقل شریف جاہل تے مشرک دا ولیاں نوں مننے دا معیار جناب عقل شریف ساڈا معیار وحی شریف ادھر ویکھنا ذرا وحی شریف کی ہے میں دوبارہ میرے کول ٹائم نہیں آتا نہیں پڑھنیا چاہتا صرف انہاں بلے دوبارہ میں جناب اشارہ کر دیا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اگلی آیت دوبارہ آپ رپیٹ کر لینا یعنی میرے جاہل ویرے دا او دا معیار عقل شریف ہے بے عقل بے نماز کہندا ولی ہوندا ہے لمبا چولا پا کے کندھے دے اتے متحر رکھیا ہویا تلیاں پائیاں ہوئیاں جناب یہ جو تلیاں پائیاں ہوئیاں اسی طریقے نال جناب تسبے تے من کے پانچ پانچ دس دس کلو تسبے پائے ہوئے گل چ تسبے تے من کے تے گھنگرو تڑو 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 کردا پھردا ہے اے او دا جناب بلا دا معیار سونیا میرا معیار وحی شریف ہے پھر وحی پڑھ کر کے سناواں سناواں وحی پڑھ کے اللہ دی وحی جناب ایمان تادا ہو جائے اور شان اولیاء اللہ دی پہچان تے مقام بھی سامنے آ جائے اللہ کریم نے فرمایا ادھر ویکھو ولیاں دا مقام تے ولیاں دی شان ان للمت تقیر فی جنات وعیون بے شک متقین لوگ کتھے ہون گے فی جنات وعیون کتھے ہون گے باغاں دے اندر تے چشمیاں دے اندر واہ جی واہ جی مقام اللہ نے ایتھے تے قرآن مجید اندر سورہ زاریات دی ان آیات دے اندر واہ جی واہ اخیر کرتی اللہ سونے نے انداز ایسا اپنایا نا پہلے مقام کتے بعد اچ مقام بیان فرمایا پہلے ولیاں دی شان ہے پھر پہچان ہے پھر اس تو بعد مقام ہے اللہ اکبر اللہ اللہ تے ایتھے پہلے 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 ولیاں دا ہاں جی ولیاں دا مقام ہے پھر ولیاں دی پہچان ہے تے پھر آباد اچ ولیاں دی شان ہے تے آخر تے پھر فرمایا کہ ولیاں دی تحقیق اور معیار کی ہوندا ہے ولی بن دے کے ونے دو تین ایتاں چھوٹیاں چھوٹیاں لیکن انہاں دے اندر سمندر سمٹ کے رہ گئے سمندر ہاں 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 واہ جی واہ اکھے جی او ادھرو حضرت بیٹھے کندھ چل پی کندھ تے بوے بیٹھے نا کندھ ٹر پئی حضرت نے اینج ویکھیا نا فصلاں چ گزرے ساریاں کا فصلاں سڑ گئیاں کسے نے گوشت دی بوٹی اکھے پن کے نہیں دتی کسے دکان والے نے ہوٹل والے نے تے حضرت صاحب نے اینج اسمان والے کیتا نا اینج اینج کئی تے کہندے نے حضرت صاحب نے آکھیا ادھر آئے اگر شمس تبریز انہیں نام لینا نہیں آندا ایڈے جاہل نے شمس تبریز نہیں کیا جاندا شمس تبریز ہے جی شمش تربے تبریج اللہ اکبر شمش تھے شمش تبریج نے کہدرا ہے سورج نو کہدرا بوٹی ای کی تھی بوٹی بن دیتی اور لوگ ایم ملاحظ سمجھتے رہے ہائے میرے اللہ قرآن تو اتنے دور سونے مصطفیٰ تو اتنے دور اکھے جی ولایت ایک مننا ہے اکھے یا بہاول حق بیڑا تاک یا موین الدین چشتی اجمیری کشتی پار کر میری استغفر اللہ اے جی ولایت ہو گئی لے اے چنگا بلیاں دی عزت ہے آپ کشتی جی بیٹھا ہے کہندا پیر جی لاؤ تکا لاؤ واہ جی واہ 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 ہن ایڈی شان کو بیان کیتی ہو میں کہنا اس تو بڑا دنیا دا گستاخ کوئی نہیں اللہ دے بلیاں دی شان اندر گستاخی کرنے والا کوئی نہیں جناب سن لو اللہ اکبر اللہ سونے نے فرمایا دیکھ قرآن چ لطف آندے رہے کوئی دنیا دی طاقت نے جھٹلا سکتی ہے جیڑا معیار اور جیڑا ولیاں دی پہچان ولیاں دی شان اور ولیاں دا مقام رب دے قرآن نے بیان فرمایا او دوست دوست دی پہچان جویں کرا سکتا اور کوئی کرا سکتا
اللہ نے اپنے بیلیاں دی ہے اپنے دوستاں دی پہچان ولی میرا دوست ہی ہوندا ہے اپنے دوستاں دی پہچان اللہ سونے نے کرائی ہے جی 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 اس واسطے تے میں عرض کرنا چاہنا نا ادھر ویکھو رب نے جڑی پہچان کروائی ہے شروع ایتھوں کیتا ہے اللہ فرماتا ہے جڑے میرے دوست نے نا ان المتقین فی جنات وعیون جڑے متقی لوگ ہوندے نے نا اللہ کو ڈرنے والے او کوئی جنتاں دے اندر باغات دے اندر چشمے دے اندر آخذین ما آتاہم ربہم انہم واہ واہ قرآن نے تخیر کر دی جی جی فرمایا آخذین ما آتاہم ربہم انہم آخذین اس میں جملہ سمجھانا چاہنا تاکہ پتہ چل جائے یہ کون نے جنہاں نو جنتاں تے باغات مل گئے نے جنہاں نو چشمے والیاں جگہ مل گئی نے کون نے یہ کر دے کی سن فرمایا آخذین لے لیتے تھے اخذ کر لیتے تھے پکڑ لیتے تھے ما آتاہم ربہم انہم فرمایا جو کچھ دیا ان کے رب نے ان کو فرمایا انہم کانوا قبل ذلک محسنین اے جڑے لوگ سن اس تو پہلے یعنی کدے تو پہلے جنتاں تو پہلے سمجھیا جی ذرا جنتاں چ جان تو پہلے لوگ کون سن کانو سنیا جی ذرا اے جے قرآن نے دریچے کھول دیتے فرمایا اللہ کریم نے انہم بے شک وہ کانو تھے قبل ذالکا اس سے پہلے کی سنو محسنی محسنین دا ترجمہ سمجھ دیو نیک سن چنگے سن اللہ اکبر اللہ اللہ ہے جی گند وچ رہن والے گندے نہیں سن جڑے صفائی نو ایمان دا حصہ سمجھ دے سن طہارت نال پاکیزگی دے نال ستھرے تھلے کپڑے پاکیزہ کپڑے پہن دے سن جسم نو پاک رکھ دے سن اللہ دے رسول دے حکماں دے مطابق زندگی گزار دے سن اے او لوگ سن انہم کانوا قبل ذالک محسنین سمجھ گیا نا ترجمہ ہن اللہ فرماتے ہیں کنج دے لوگ سن فرمایا کانو اگلی آیتاں دے اندر کانو قلیلا من اللیل ما یہجعون وبالاسعار هم یستغفرون وفی اموالهم حق للسائل والمحروم اے لوگ سن جڑے قلیل تھوڑے نو بول دینے کانو تھے قلیلا من اللیل راتانو تھوڑا سون والے ما یا جعون جڑے تھوڑا سون دے سن رات نو جا کے کر دے کی سن وبالاسعار هم یستغفرون سہری دا ٹائم ہو جاندا سی نا اللہ اکبر اللہ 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 کو اپنے گناہوں دی معافیاں منگ لگ جاندے سن وفی اموالہم حق للسائل والمحروم فرمایا انہاں دے مالاں چ اموال مال دی جمع نا وفی اموالہم حق للسائل والمحروم انہاں دے مالاں چ سائل دا تے محروم دا سوال کرن والے دا یتیم مسکین دا حق ہویا کردا سی ایتھے کہندا یتیم مسکین کی مسجد کی ہوندی ہے مدرسہ باچی جاواں یار دنیا تھوڑی جی اے نہیں میرا کام ہوندا اللہ کہندا ہے جے تو اوکھا ہے نا مشکل تے وقت خرچ کرے گا تے اللہ نو تے مشکل آندی نہیں اللہ تیری مشکلاں ٹال دے گا
ہاں اوکھا ہو کے بھی دین تے خرچ کرے گا، اللہ تینوں اتنا اتنا تینوں سخی بنا دے گا، اتنا تیرا رزق فراق کر دے گا، تو کہے گا ایک ویلا ایسا سی میرے کول کل ہے نہیں 10 روپے سن، او بھی میں اللہ تیرے رستے چ دے دیتے، اللہ کہے گا سونیا ہن تو کروڑ خرچ کرے گا تے تاں وی تیری دولت نہیں مکے گی، تامی 20 کروڑ تیرے کول ہوئے گا، 10 کروڑ تیرے کول ہوئے گا اللہ، لیکن ہون نہیں جڑے پیسے آئے پھر ایمان نہیں ادھر جاندا، 10 روپے جے ہوندے نے اودوں بندے نوں خرچ کرنے سوکھے، آ چگے جو ہے نہیں 10 روپے، اللہ تسی کہو گے انج بھی ہوندا کدی؟ ہاں ہاں جامع سلفیہ جان دیو کتھے؟ حاجی آباد جمیل آباد، جامع سلفیہ چوں پیدل چل کے استاداں کول شیخ کلونی جمعہ پڑھن آنا، میرے استاد جی اللہ انہاں دی صحت نال زندگی دراز، اللہ دے ولی نے ولی دنیا یاد کرے گی، قاری عبدالحفیظ خطیب ایشیا نو دنیا یاد کرے گی، اللہ اکبر اللہ اللہ، بڑے مشفق استاد، بڑے قیمتی انسان نے، جمعہ پڑھن آنا استاداں نے، ادو مسجد بن دی سی، استاد جی کہن لگے جڑا اللہ دے گھر دے وچ، اللہ کہندا ہے میرے بندے تو اپنی طاقت دے مطابق خرچ کر، میں اپنی طاقت دے مطابق ثواب دیاں گا، تے حدیث سناندے سن، اللہ کہندا بندے آ او گھگی دا لفظ بولدے ٹٹیری گھگی کوئی چیز ہوئی رل دی ملدی، تو گھگی دے آلنے جلنی مسیت بنا، اللہ کہندا تو اپنی طاقت دے مطابق خرچ کر، میں اپنی طاقت دے مطابق ثواب عطا فرماواں گا، جدو میں گل سنی نا سویرے سویرے میں آ گیا، ٹھنڈے ویلے گرمی دا موسم سی، واپسی میں تانگے تے جانا سی، 10 روپے میرے کول ہون، اللہ دی قسم 10 روپے صرف، میں او چولی چ پا پیدل پھر 15 کلومیٹر چل کے پھر جامع سلفیہ چلا گیا گرمی دے وچ، اللہ اکبر اللہ اللہ، میں کوئی اپنے ریا اور دکھاوے واسطے بات نہیں دسی، سنیا تیرے ایمان نو ججوڑن واسطے، ہاں جی تیرے ایمان نو مضبوط کرن واسطے گل سنائیے، ورنہ مینوں پتہ چنگی طرح میں علم پڑھیا میں جاننا، دکھاوے والا عمل برباد ہو جاندا ہے، مولوی کاری جتنا مرضی سونا قرآن پڑھیں، اگر دل چ یہ مقصد ہے کہ لوگ آکھن گے واہ کاری ساڈا واہ بلے بلے، تے تیرے نام اعمال چ ایک نیکی بھی نہیں لکھی جانی، اللہ اکبر، گل پوری سمجھ کے، اللہ اس تو پہلے موت دے دیویں جدوں اسی دکھاوے والی بات کریے، یا دکھاوے والا عمل ہوئے ساڈا، اللہ اپنی رضا واسطے ساڈے عمل قبول فرما لے، جی جی میں اتنی بات عرض کر رہا سا، اللہ اکبر اللہ اللہ، اللہ سونے فرما دینے کے جناب گل سمجھ گئے ہو، ہن بات تھوڑی جی اگے چلائیے نا، اللہ کریم نے فرمایا ان الابرار یشربون من کاس کان مزاجها کافورا، ہن ولیاں دی شان بھی بیان ہوئے گی، ولیاں دے اعمال بھی بیان ہو گئے، ولیاں دا مقام بھی بیان ہوئے گا، لیکن ترجمے دا وقت نہیں رہا، ہن صرف تھوڑیاں جی ایتاں ہی پڑھ جائیے، ان الابرار من کاس کان مزاجها کافورا، ایک دو ایتاں دا ترجمہ ضرور کراں گا، گل سمجھ آ جاوے دے نال ملدیاں جلدیاں آیات نے، کہ جڑے لوگ ہی جنتی ہون گے رب دے ولی، اے جنتاں دے اندر ایسے شراب پیون گے، ایسے پیارے شراب، ایسے مشروب پیون گے، فرمایا من کاسیوں کالا مزاج ہوگا کافورا، جنہ دا مزاج جنہ دے اندر کافور ملیا ہویا ہوئے گا، عین ایسے چشمے یشرب بیا عباد اللہ، پیڑ گئے اللہ دے بندے، عبداللہ نہیں کہ اللہ دا بندہ پیے گا، نا پیڑ گئے عباد اللہ، وفجرون تفجیرا، انہاں چشمیاں چو چھوٹیاں چھوٹیاں اپنی مرضی دیاں نہراں جتھے چاون گے لے جان گے، چشمیاں دیاں نہراں ہی کہن گے نا فلاں جگہ تے چلی جاوے نہر، ادھر
اللہ اکبر اللہ دور پین واسطے بھی نانا پوے فرمایا کون سا یوفون بالنذر ویخافون یوما کان شرعہ مستطیرا اپنی نظرانو پورا کرنے والے یعنی جڑی نظر اللہ دے نام دی مان لیندے سن تے پوری کردے سن اللہ کو ڈرنے والے اس دن تو ڈردے سن جدا شہر چاروں طرف پھیلیا ہویا قیامت والا دن مراد ہے ویطعمون الطعام علی حبه مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجه اللہ لا نريد منکم جزاء ولا شکورا انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا او ڈر دے ہون گے اپنے رب تو اس دن تو ڈرن گے جڑا بڑا اداسی والا بڑا سختی والا دن ہے فوقاهم اللہ شر ذلك اليوم ولقاهم نظرة وسرورا اللہ بچائے گا انہاں نو اس دن تے پہلے ہوئے شر تو اور اللہ انہاں نو جناب عطا فرمائے گا نظرة وسرورا تازگی اور سرور تے لطف وجزاهم بما صبروا جنتا وحریرا یہ پورے رکوع اندر نا ولیاں دی پہچان تے ولیاں دا مقام تے ولیاں دی شان بیان ہو رہی ہے لیکن وقت تھوڑا رہ گیا میں اپنی بات نو کلوز کرنا چاہنا میرے ویر غور کر گل ذرا سمجھ لینا کہ ولیاں دی شان کی ہے ولیاں دا مقام کی ہے میرے پیارے ویر میرے دوست گل نو سمجھ ولی کون ہندے نے بس تھوڑی جی پہچان ولی دی عقل محفوظ عقل سمجھ دیو نا اشارہ خطیب دے اشارات دا آواز ہندے رے ولی دی عقل محفوظ ولی دی نقل محفوظ ولی دی شکل محفوظ ولی دی عقل محفوظ یہ حمزے نال عقل خوراک ہاں جی ولی دی خوراک محفوظ ہوندی ہے ولی دی شکل بھی محفوظ ہوندی ہے ولی دی نقل بھی محفوظ ہوندی ہے ولی دی عقل بھی اون سمجھو ولی او نہیں ہوندا جڑا بے عقل خرافات بکدا پھرے گندیاں گلاں کردا پھرے اگے حضرت جدو گالیاں کڈدے نے او تو گل بہتی سنی جاندی ہے اگر ادو مراد بہت ہی پوری ہوتی جب ٹھڈے مار دے نا گالا کر دے اللہ اکبر اللہ وڈیاں وڈیاں گالا اللہ معاف کرے حضرت کو اتنے گالا سن کے آیا مزہ آ گیا میرے سارے کام سور گئے کہندا واہ جی واہ ہے بلا ولیاں کو گالا ولیاں دا کی کام اللہ فرما دے نے ایک خود ولی نہیں ہوندے ولی دی عقل محفوظ ہویا کر دی خرافات نہیں بول دے گندیاں نالیاں دے اندر ہاتھ نہیں مار دے پیشاب نہیں پیندے پخانے نہیں کھاندے نانا تسی کہو گے میں تے گل لمبی تو ڈرنا ہرونا باد دا ایک پکڑیا گیا جی پھر فیصلہ آباد تھانا جنا کلونی گلبرگ تھانے چ لیا گیا پورے بلڈوزر جناب اے جڑے بلڈوز ہوندے نے فائر برگیڈ دے تے مدھا دیتے تے تفر بدبو پھر بھی آ رہی سی اگے حضرت پیشاب پیندے نے کتیاں دیاں سریاں بڈ کے اور جناب کڑائے اندر پا کے تھلو اگ جال دے نے جدوں خون ہویا ہو جاندا وچ بہ کے ناتی بھی جاندے نے تے پیتی بھی جاندے نے ہستا پھرے ولایت مل گئی ہے استغفر اللہ معاذ اللہ میرے پیارے ویر مثالاں بدلائل ساڈے کول موجود نے سن 86 85 86 دی بات ہے ہاں ادھر ویکھ لینا ذرا غور کرنا مثال ایک انج دا ولی ہے کہندے نے جڑا جنوں شاہ کہندا ہے وہ شاہ بن جاندا ہے جنوں گدا کہندا ہے وہ گدا بن جاندا ہے کسی نے پوچھا حضرت جنوں تسی شاہ کہو شاہ ہو گیا جنوں گدا کہو فقیر گدا ہو گیا تے تہاڈی تو تانو تہاڈے اگ حصے اندر ہے پیشاب پخانا ہی رہا یہ ولایت ایڈی ملی کتھوں کہندا ہے 12 سال ہو گئے پیشاب ہی پیتا ہے تے پخانا ہی کھاندا ہے استغفر اللہ معاذ اللہ اندے گندے کم کرن والا او تے جادوگر ہے او تے خناس ہے او پلید ہے او طاغوت اور شیطان ہے کیوں جی ایہو جا اللہ دا ولی ہو سکدا پلا ولیاں دی پہچان کروانے آ اور انہاں دی شان تے مقام دے اندر قرآن سنانے آ میرے پیارے بھائیو نانا میرے پیارے ویر او بندہ کہندا حضرت شاہ تے شاہ ہو گیا گدا گدا ہو گیا تو ہاڈے مقدراں دے اندر نصیباں دے اندر پیشاب تے پخانہ ہی رہا اللہ اکبر اس دے لوگ علی
ہم تیرے گئے جہنم کے لیے نمازی بتھیرے استغفر اللہ ولی ولی اج دیا گلا نہیں کرتے بہکیاں بہکیاں پاگل نہیں ہوتے ولی دی عقل محفوظ ہوں نقل تو مراد کی نون خوف لام نقل ادھر کو نقل تو مراد او دا ہر عمل تے ہر عقیدہ قرآن و حدیث تو نقل شدہ ہوندا ہے گل مختصر ہوگی نا ہر دا عمل ہر عقیدہ قرآن و حدیث تو نقل کیتا گیا ہوندا ہے جی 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 اسی طرح دی شکل محفوظ سونے محسوس نہ کریں خدا دا واسطہ دے کے کہنا جڑا ولی ہوندا ہے میرے نبی دی سنت دی مخالفت نہیں کرتا یہودیاں ورگا چہرہ نہیں بناندا رندا نہیں فراندا نانا سونے انج نہ کری جی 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 یہ کہندا ہے داڑی آئی نا انہیں کی دسیا کہ تو مرد دے تو مرد دے انہیں آخیا مرد کدھروں میں نہیں نہیں بھلے کھائی پہ گیا حجام کولے چنگی طرح کہندا رگڑ کے کڈ جڑا چو وال پورے رندا فرایا کہندا ویکھ اے داڑی کہندی تو بندہ ہے تو مرد دے کہندا میں تے بڈھی ہاں اپنے آپ بڈھی ثابت کردا ہے عورت اچھا داڑی پھر آ گئی انہیں پھر آخیا تو مرد نے ساری زندگی جنی دیر تک مرد نہ بنے انہیں تینو للکار دے رہنا ہے تینو جنجوڑ دے رہنا ہے انہیں بار بار آ کے تینو تصدق دینی ہے کہ میں مرد ہاں میں مرد ہاں کیوں جی ہائے اللہ ہائے اللہ انسان تو اللہ دی تخلیق نو بدلنا چاہنا تینو رب نے سونا بنایا کہ نہیں ساری مخلوقاں چ بول کے دس یار رب نے ساری مخلوقاں چ سونا بنایا ہے جی تے سونا اللہ نے داڑھی والا مرد بنایا تینو لیکن تو اللہ دے سون پن نو سونا نہیں سمجھدا جے داڑھی نانا آوے کھودا نو کہندے نا کھودا لوگ رشتہ نہیں دیندے تے کھودا بڑھیاں ورگا کیوں جی تے جے داڑھی آ جاوے تے پھر کھودا نہ بنے نہ مناوے تے پھر بھی رشتہ کوئی نہیں ہے جی اللہ اکبر لیکن وہ بھی دور ہوں لنگ گیا ہوں اللہ دے فضل چاہیے ہوں تے جناب جا برکہ بھائی شکل بھی ولی دی بولو شکل بھی محفوظ ہوں میرے کو ٹائم نہیں رہا ورنہ میں تم آج کھول کھول کے خلاصے دس دا کہ عقل بھی محفوظ عقل حمزے نال عقل دا مانا خوراک او دی غذا او دا کھانا او دا تام محفوظ کیے اللہ اکبر اللہ اکبر جی او ویکھو اللہ دے ولی دے سامنے خربوزہ آیا او کھاندا نہیں پیا کسی نے کیا حضرت کھاندے نہیں کہندے نے میرے محبوب دی مینو سنت دا نہیں علم میں لہذا کھانا ہی نہیں سونے نے توڑ کے کھادا یا کٹ کے کھادا اے اللہ ولی اللہ اکبر اللہ اللہ کہندے نے جناب شریعت اور گل مکا دی ہوں شریعت اور طریقت اور کہندے نے شریعت تے نماز روزہ حج زکات صدقات خیرات اے جڑی تسی اسی لوگ لئی پھرنے آ اینو کہندے نے شریعت تے طریقت کی اے کہندے نے طریقت دے اندر شراب چرس بھنگ چرا جناب بے شرمی بے حیائی جوان لڑکیاں نو کھسکا کے لے جانا اے کہندے نے جی طریقت اللہ اکبر اللہ اللہ جی جناب میں آخیا جناب طریقت کی ہوندی اے کہندا اے بیچ قرآن تنبور گدو سے واوا رمز الہی تے جیڑی رمز تنبور نو آئی قرآن نو خبر نہ کائی استغفر اللہ کو استغفر اللہ کہندے نے جناب قرآن تے بیچ دیتا تنبور لے لے کیوں جی او تومبے لے لے بڑے بڑے ڈھول لے لے جی کہندے نے اللہ ویچ قرآن تمبور گھدو سے واوا رمز الہی تے جڑی رمز تمبور نو آئی قرآن خبر نہ کائی علی یازو باللہ اے جناب نہ شریعت نہ طریقت بلکہ طریقت والا تے سوتا کہہ دیندا ہے کہندا چاچڑ وانگ مدینہ دسے تے کوٹ مٹھن بے اللہ ظاہر دے وچ پیر فرید تے باطن دے وچ اللہ نبی دے بارے اندر ایک جاہل طریقت والا بولیا کہندا قسم باقی بلا روئے تو یا رسول اللہ رواست سجدہ بسوئے تو یا رسول اللہ اللہ دی قسم کھا کے کہندا ہے
قسم قبلہ یا رسول اللہ تسی ہو تہانو ہی سجدہ جائز یا رسول اللہ میں کہنا قسم با قبلہ روئے تو یا اللہ قسم با قبلہ فارسی قسم با قبلہ روئے تو یا اللہ رواست سجدہ بسوئے تو یا اللہ العالمين والصلاة والسلام على رسوله الكريم ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك واعفنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين سڈے صغیرا کبیرا گناہ معاف فرما اللہ سونے پریشان حال بندے پریشانیاں دور فرما اللہ جی جڑے فوت ہو کر کے تیرے کول آئے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما جنہ جنہ دے میرے کلیم صاحب سمیل جنہ جنہ دے گھراں دے معاملات مسائل الجھے ہوئے اللہ اپنی رحمت نال انہاں اندر بہتری فرما دے یا اللہ جنہ گھروں دے اندر رزق دی کمی اللہ سونے رزق فراغ فرما دے مقروض بندیاں دیا قرضیاں تو اللہ رہائیاں عطا فرما دے اللہ سونے جو جو دلاں چ نیک ارادے نے سارے دے سارے پورے فرما اللہ سونے جدو تک سانو زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال جتنے لوگ تشریف لیاندے نے اللہ سارے دیا ساری نیک خواہشات پوریاں فرما اللہ انہاں دے قدم قدم تے بدلے درجے بلند فرما دے قدم قدم تے بدلے اللہ پریشانیاں دور فرما دے اللہ انہاں دا قدم قدم تیری جنت وال چلدا جاوے اللہ سونے ساری دنیا بھی بہتر بنا آخرت بھی بہتر بنا یا اللہ یا اللہ ایہو جی عمل دی توفیق نہ دیوی جڑا ریار دکھاوے والا ہوئے اللہ سنو اپنی رضا واسطے عمل دی توفیق عطا فرما اللہ سڑے نال راضی ہو جا شرمندیاں نہ کر اللہ اپنے دروازے دے منگتے نو خیر دیے خیر آپا اللہ راضی ہو جا اللہ اپنے اس گلشن گلشن حرم دے اندر الحمین مرکز نو جو جو سڑے عزائم پروگرام نے اللہ سارے دے اندر ہی سانو کامیابیاں عطا فرما غیب دے خزانے تو اللہ سڑی مدد فرما یا اللہ اللہ اکبر اللہ تو بہت بڑائے سڑے کم کچھ بھی نہیں تیرے سامنے اللہ تیرے کل مدد منگنے اللہ تیری نظر سولی ہو جائے اللہ پھر سڑے تے بلے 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 اللہ سونے آج پور اس جائے کچھ نہیں سڑے پلے پلے اللہ اپنی رحمت نال سڑیاں سڑے جتنے دوست تشریف لے آئے جتنے لوگ نے اللہ سارے دی حاضری قبول فرما لے سب نال راضی ہو جا اللہ سنو معاف فرما دے بڑے پیارے لوگ نے تشریف لے آنے والے اللہ سونے دین دے گلشن واسطے دن رات محنت کوشاں کر دن اللہ انہاں دے کم اتنے زیادہ ودھا سو دے بدلے ہزاراں ہزاراں دے بدلے لکھاں تے لکھاں دے بدلے کروڑاں دا مالک بنا دے یا اللہ ایمان سلامت رکھے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي